چاچا، گل سن میری، بالکل جھوٹ بولن ڈئے نیں تے مینوں گفٹ کیتے نیں کپڑے وی تے شال وی نا۔ پسند کر۔ ایہنوں کوئی واشنگ ویئر the suit وکھا۔ واشر مشیناں ہوندیاں۔ واشنگ ویئر سوٹ یا کرنڈی دا، کوئی بوسکی دا کوئی سوٹ چنگا جیہا۔ منہ تہاڈے چنڈاں کھاون والے، تسی کرنڈیاں پیندے او۔ پنڈ چ آیا؟ ہاں جی، ہاں جی، ہاں۔ میں تینوں اگلی واری روکاں بھئی ایتھے نہ آیا کر۔ اے چودھری صاحب، روزی کماون آؤنے، اسی کیہڑا تے کوئی۔ توں بڑا بدتمیز مینوں لگنا۔ اوئے ابا، توں آہنا اے اس پنڈ چ ویچیے، بشیریاں چ ویچیے، مسوکیاں چ ویچیے، تریٹھ چ ویچیے، بہادر شاہ ویچیے۔ او یار، پیڑے والا پنڈ بہت چنگا۔ نالے تے کپڑے نقد وکدے نیں، نقد پیسے۔ نالے تے لیڈیز کپڑا بہت وکدا اے۔ آہ مردانہ گھٹ وکدا۔ مردانہ اگاں پچھاں ویچ لیساں، ایتھے لیڈیز ویچ لیندے۔ ٹھیک اے۔ ہور سنا مڑ۔ ٹھیک اے۔ ٹھا ڈبہ بڑی پا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، آہ میرا بھرا مینوں روز آہندا اک سوٹ مینوں لے دے۔ ہاں؟ تے ایہنوں اک سوٹ وکھاؤ۔ جتی لاہ نا، جتی نا۔ جتی لاہ دتی اے۔ اچھا، بہہ جا۔ جتی لاہ دتی۔ پسند کر۔ ایہنوں کوئی واشنگ ویئر the suit وکھا۔ واشر مشیناں ہوندیاں۔ واشنگ ویئر سوٹ یا کرنڈی دا، کوئی بوسکی دا کوئی سوٹ چنگا جیہا۔ منہ تہاڈے چنڈاں کھاون والے، تسی کرنڈیاں پیندے او۔ تے ایہہ ویکھ لے، میرے بھرا دا رنگ سانولا تھوڑا جیہا۔ ہاں، اوہ رلدا ملدا۔ آ ویکھ۔ نہیں، رلدا آ ملدا، ویکھ۔ لوکی مذاق کرسی۔ ایہہ میرے رنگ نال میچ ویکھ لے کوئی۔ ایدوں ویہندا پیا تے رنگ نال میچ کردا پیا۔ چل کوئی دھندلا شندلا لے لو۔ وکھاؤ، وکھاؤ ایہنوں۔ ویکھو جی، آہ ویکھو۔ ہاں، آہ سوٹ بڑا ایہہ بڑا سوہنا رنگ۔ آہ سوٹ بڑا اے۔ کلر سوہنا۔ مینوں ویکھ۔ پسند کرو۔ ایہہ ویکھ۔ پھبدا پیا؟ پھبدا پیا۔ اچھا، کنے دا اے؟ ایہہ 2500 دا۔ 2500 دا۔ شرم تاں 350 دے۔ او مسیت دے بوہے اگے بیٹھے تے تینوں چبلاں جہیاں ہو گئے سی، کوئی کوڑ ماردے پئے۔ او 350 دا ملدا اے۔ او گل مکا، کنے لینے؟ یا۔ کنے لینے نیں، گل مکا۔ آکھے 350، توں ایتھے کوئی چپس نہیں کھاون آیا، کپڑے لون آیا۔ نالے کپڑا ویکھ، موٹا کپڑا اے۔ مکدی مکا، ہن کی لینا اے؟ روپیہ 1200، اس توں نہ گھٹ اے تے نہ ودھ۔ یار، میرا بھرا تے ویکھ یار، ماڑا بندہ، 1000 روپیہ لے لے۔ نہیں، 1200 توں گھٹ نہیں وارا کھاندا۔ میاں صاحب سندا پیا، 1200 توں گھٹ۔ 1200 توں گھٹ نہیں دینا۔ کوئی جائز کرو یار۔ نہیں، نہیں، گھٹ نہیں۔ بھائی نہیں، رہن دے۔ یار، اسی تیرے پرانے گاہک اے، پرانے گاہک، روپیہ 1000 لے۔ اے بس جاندی کر۔ ہاں۔ پہلے گاہک اے، بہن the time. او نہیں یار، رہن دے۔ آ 1200 پورا ہی اے۔ 1000 روپے۔ بس ٹھیک اے، جا گل مکا۔ چاچا یار، اسی پرانے گاہک اے۔ تیرے کول ہور کوئی نہیں پیسے؟ نہیں، پیسے کوئی نہیں یار۔ اک ہور لا کے دے، میں اک واری جنڈا پٹا، دو لا۔ کل لے لے۔ او چل میاں، آ جا۔ ہاں، ایہہ کل لے لے۔ آ جا، آ جا، آ جا۔ جا، آ جا۔ آ بوجھے پا۔ کیا بات۔ پہلا گاہک اے، دعا کرسن۔ چلو، سو وادھا گھاٹا ہوندا، ایویں سمجھاں اج چاہ نہیں پیتی۔ ہیں؟ اوئے ابا، پچھلی واری وی تینوں پتہ واش روم وچ مسیتوں پانی مک گیا۔ ٹائم نال جا، منہ ہتھ دھو، انجوائے کر، نہا دھو کے منہ ہتھ چمکا کے فیر آ کے دکان تے پیشاب شوبنگ کر لا۔ تینوں پتہ کنی لیٹ ہوندی پئی اے۔ جلدی جا، حیاتی ہو رہی۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ آؤ جی، آؤ جی، ایتھوں آؤ جی، ایتھوں آؤ جی۔ لاہ لیندے۔ ویسے تاں میں اس پاسے صاف اودھروں کیتی جانا۔ کوئی گل نہیں، سر تے بہو، اتے بہو، ایتھے بہو۔ نہیں، ایتھے ہی بہہ جانی فیر۔ ہاں جی، کیہڑا سوٹ پسند کرسو؟ آ لوئی؟ آ سوٹ؟ نہیں، ایہہ نہیں صحیح۔ اچھا، کیا؟ آہ دکھا۔ مینوں کوئی سوٹاں دی بھکھ ہے؟ آ ویکھ۔ یار، نہیں، ایہہ تے انج لگدا بیڈ دی چادر ہوندی آ، وکھا۔ تے توں کیہڑا بیڈ نہیں؟ او میری جان کنے، آ سوٹ میں سپیشل رکھ، جدوں آپاں شادی کھڑکاونی ہے نا، اودوں نہیں پانا۔ ایہہ نہیں صحیح۔ لو جی، ابے دے آن توں پہلے پہلے جیہڑی گل کرنی کر لو۔ او ایہہ تاں شال اے۔ کیہڑی شال؟ کپڑے ادھر رکھے ہوئے نیں، میں شالاں وکھائی جانا۔ اتے کرن والیاں۔ پسند کر، توں ٹینشن نہ لو۔ آہ کڈھ۔ آئے ہوئے، آئے۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بات، کیا بات۔ ہور پسند ہے؟ اک آہ کڈھ، آہ کی شے؟ شال اے وی۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ برات چودھریاں دی، شال میراثیاں دی۔ مذاق کر رہے، مذاق کر رہے۔ ہن جا۔ مہربانی، شکریہ، thank you. Phone کریں جے لپڑ جاوے۔ کنا چنگا ہو گیا۔ کیا بات ہے۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ چودھری صاحب، السلام علیکم۔ ٹھیک ٹھاک۔ اس پنڈ چ آیا؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ میں تینوں اگلی واری روکاں بھئی ایتھے نہ آیا کر۔ اے چودھری صاحب، روزی کماون آؤنے، اسی کیہڑا تے کوئی۔ ہاں۔ توں بڑا بدتمیز مینوں لگنا۔ نہیں چوہدری صاحب، نہیں۔ ہاں۔ پیو کدے ای؟ او مسیتے گیا جی۔ اچھا۔ او بندہ سمجھدار ہے، توں اوہنوں آون دتا کر، توں نہ آیا کر پنڈ چ۔ چوہدری صاحب، او ہن بڈھا ہو گیا ہے۔ اچھا۔ اوہدے نال میں تاں آونا بھئی میری وی وقفیت بن جاسی۔ تے اگاں توں میں کپڑا ویچیا کرساں، تاں نال آونا۔ ٹھیک ہے، تے خیال رکھیں، اس پنڈ دے وچ جیہڑی پھیرے والا آندا ہے نا، ہاں۔ اوہدے سر تے کپڑا ہونا تے تمیز ہونی چاہیدی ہے۔ اے آپاں ہنے کر لینے۔ ہاں۔ اس پنڈ دیاں دھیاں بھیناں ساڈیاں دھیاں بھیناں۔ ہاں۔ چلو جی، تسی کپڑے ویکھو، گلاں نوں لگ پے۔ ہاں۔ کر لے پسند، لونا ای تاں۔ نہیں، میں نہیں لونا، توں آودے واسطے لونا۔ میرے جوگا انہاں نوں کہہ وکھاؤ فیر۔ ایہہ ویکھو، مہرانی صاحبہ۔ ہاں، ٹھیک ہے۔ تیری پسند جیہڑے دل کرے۔ شال وی وکھا۔ ہاں؟ شال۔ لو جی۔ ایہہ ویکھو، میرے تے کنج لگے؟ سوہنی لگے گی، سوہنی لگے گی۔ سچی؟ ہاں۔ اچھا، فیر اک ایہہ لے لئیے۔ ٹھیک ہو گیا۔ تے دو چار سوٹ لے لئیے۔ دو چار نہیں، بس اک سوٹ لے لے تے۔ نہیں، نہیں، دو چار ٹھیک نا نا۔ اک سوٹ ہور دے چا بھائی۔ کی ہو گیا؟ پسند کرو، پسند۔ ہاں، سوٹ۔ ہاں، صحیح۔ ہاں۔ ہاں، نہیں صحیح۔ ایہہ وی ٹھیک ہے، دو سوٹ لے لے تے اک شال لے لے۔ اک ہور لے دیو۔ توں تاں منگتی جئی ایں دھیا۔ چوہدری صاحب، آہ میری پسند دا، سسرانی لے دے۔ تیری پسند دا؟ بیوی میری ہے تے تیری پسند دا ہے۔ چگل جئی آ۔ چل، اسی لیندے نہیں آ۔ ایہہ تاں بدتمیز ہے، چلا۔ او اچھا نا، اک لے لئیے۔ او رکھ دے توں۔ ایندا پیو آیا، تیندے کول حصہ ہے۔ سسرانی صاحبہ، اک نواں کپڑا نکلیا ہے۔ او وکھا دے۔ تیری میری مرضی دا۔ ہاں، چل وکھا دے۔ انہاں گلاں توں میں تینوں پنڈ چ نہیں وڑن دینا۔ او سوٹ ہی تے آ نا۔ نا، تیری میری مرضی، نصیبو کپڑا۔ ہاں۔ تیری میری مرضی۔ ہاں۔ ایہہ نہیں کپڑا۔ توں رہن دے۔ نہیں، او تیری میری مرضی۔ مڑ آ جساں، ایندا پیو کول لیساں، او صحیح دیسی۔ تسی وی نا لے کے نہیں دینا سی تے آئے۔ چپ کر۔ ادھارے لے لو۔ تمیز ہے، ادھارے لے لئیے۔ او صحیح دس رہیا تے۔ صحیح منگ کے لا سی، ایندا پیو صحیح ریٹ لاندا۔ تسی وی نا لے کے نہیں دینا سی تے آئے کی کرنا؟ ایندا پیو صحیح ریٹ لاندا اے، منگ کے لاندا اے۔ تے مڑ اتھے عملہ بنایا۔ بھجا بنا۔ ابا آ جا۔ آ جا، آ جا۔ چوہدری آکھیا ادھارے کپڑے دے۔ میں آکھیا میرے پیو آ لوے تے او کپڑے ادھار شدھار دیندا، میں نہیں دیندا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اج مینوں اک سوٹ کپڑیاں دا ادھارا چاہیدا ہے۔ 18 میٹر والا ساڈے کول کپڑا کوئی نہیں، بس توں چپ کر۔ نہیں، نہیں، ادھارا لینا ہے۔ ادھارا کوئی نہیں، 18 میٹر ہن تینوں کپڑا لگنا ہے۔ نہیں یار، دے دیو یار، بھاویں 22 میٹر لگ جاوے۔ بس 700 ویٹ تے تن سلیپاں تے 18 میٹر کپڑا۔ بڑا ای۔ او وادھو ہے نا۔ لے، مڑ پیسے جمع کرا، گل چھڈساں۔ ٹھیک ہو گیا جی۔ چلو، جا۔ آپاں ادھار ہی تہاڈے کول چلدا ہے۔ ہاں، ٹھیک ہے، جا۔ چٹکی، آہ سوٹ نا میری امی نوں پسند نہیں آیا یار۔ آہ سوٹ تاں بدل دے، آہ صحیح نہیں ہے، نالے آہ وی نہیں مینوں نہیں چنگی لگی۔ بلیک کلر چ دے شال۔ اے آ کپڑے کینوں دتے، کہ ادھارے دتے نیں؟ بدوا، او پیا جی، میں ماں نوں کپڑے وکھا کے آندی پئی آں تے مڑ مکا لیا۔ میں تینوں آکھیا سی بھئی توں نہیں دینے ادھارے، توں دتے کیوں نیں؟ اوئے ابا، ادھارے نہیں دتے، او صرف ماں نوں وکھاون آئی، اک نوں میں ہٹا کے آیا۔ آیا، میں تاں دسیا ہی نہیں، میں جلے آیا اوہلے مینوں دسیا ہی بھئی میں کوئی کپڑے دتے نیں۔ اوئے ابا، میری تے گل سن، توں تینوں مارن لگ جانا۔ گاہک ہوندا نا، گاہک آہندا میں اج ماں نوں وکھا لواں، ماں پیو نوں وکھا لواں۔ میں جلے آیا، مینوں دسیا نہیں بھئی کوئی سوٹ لے کے۔ چاچا، گل سن میری، بالکل جھوٹ بولن ڈئے نیں تے مینوں گفٹ کیتے نیں کپڑے وی تے شال وی۔ نہ ایہنے میرے کول کوئی پیسے لے نیں، نہ ایہنے مینوں پیسیاں دا ناں لیا ہے۔ ہاں جی، ایہہ تے سن ہن گل۔ اے ابا، کوڑ ماردی پئی اے۔ تے آہ سوٹ گئے نیں، ایہدے پیسے کتھے نیں؟ تینوں دسدا تاں پیا، وکھاون گئی تینوں۔ الٹا میرے تے ہوئی کھلی بھئی مینوں گفٹ دتا۔ مینوں تیری قسم ہے جے میں کوڑ ماراں۔ وکھان وکھون بالکل نہیں گئی، بالکل جھوٹ بولی جاندا۔ او تینوں آکھی جاندے توں، او پیا مینوں گفٹ دتے سی۔ ہیں؟ تینوں میں آکھیا سی، میں تاں نہیں تینوں اس پنڈ لیانا۔ ہیں؟ کیوں ہے؟ بھج جا، دفع ہو جا، میں تینوں اگاں لیاونا ہی نہیں ایتھے۔ میں تینوں اگاں ہن اس پنڈ نہیں لیاونا۔ توں تاں میرے سارے گاہک خراب کیتے، میری روزی بھنگ پائی آن۔ میں مڑ گھر جاندا پیا۔ جا، جاندا رہ گھر۔ آ میری جتی لاہی جا۔ ہن توں اگاں آویں ایتھے۔ جا چول سواݨی آ کے، سیاݨے سچ آہندے نیں۔ اج دور عجیب ہے، کیونکہ 2025 ہے۔ سواݨیاں دھوکے باز ہو گئیاں۔ ویکھ لا، لالچ دے کے کپڑے لے گئی۔ بھئی توں 2 گھنٹے نہ آویں تے مردی پئی آں۔ اوئے بھجی آئی، جا میرا پیو آیا۔ جا، مسکیناں دی دعا آئی۔ اللہ پچھسے۔ No, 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 no. مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔